والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، انسان دنیا دے اندر بہت سارے ایسے تعلقات نبھاندا ہے، بہت سارے ناطے اور بہت سارے رشتے انسان انہاں نال عقیدت اور محبت دا اظہار کردا ہے، لیکن اے پیار اور محبت بحیثیت ایک مسلمان منہ ویکھن دا پیار اور محبت نہیں ہونا چاہیے، بلکہ اس محبت دی گہرائی اندر جان دی کوشش کرنی چاہیے۔ سامنے عزیز و اقارب رشتہ دار موجود ہون، بندہ عقیدت و محبت دا اظہار کردا ہے، او دی عزت دا دفاع بھی کردا ہے، او دے واسطے دعا بھی کردا ہے، او دی اہمیت اور حیثیت بھی اپنی جگہ ہے، لیکن حدیث پاک دے اندر موجود ہے میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے کہ اس دعا دی اہمیت کئی گنا بڑھ جاندی ہے جیڑی دعا بندہ اپنے کسی مسلمان بھائی دی غیر موجودگی اندر کردا ہے۔
یعنی بھائی سامنے موجود نہیں، او دے واسطے بندہ اللہ کولوں دعا کردا ہے۔ اور ایک بات ذہن اندر بٹھا لو، اسی دعا کرنے ہیں، اسی گناہگار، خطا کار، سیاہ کار، اگر اخلاص نال بندہ اپنے کسے بھی مسلمان بھائی واسطے رب العالمین کولوں دعا کرے، نبی علیہ السلام فرماندے نے اے اپنے بھائی واسطے دعا کردا ہے۔ مثال دے طور تے ایک بندہ اپنے کسے بھائی واسطے دعا کردا ہے، یا اللہ میرا بھائی بیمار ہے، انہوں شفا عطا فرما دے۔ رب العالمین نے فرشتہ مقرر فرمایا، اے اپنے بھائی لئی دعا کردا ہے، فرشتہ اے دے لئی دعا کردا ہے۔ اے دعا کردا ہے، یا اللہ میرا فلاں مسلمان بھائی ماڑا ہے، غریب ہے، یا اللہ او دے رزق اندر، او دے کاروبار اندر برکت فرما دے۔ اے او دے لئی دعا کردا ہے تے فرشتہ دعا کردا ہے، یا اللہ تو اے دے کاروبار وچ برکت فرما دے۔ یعنی اندازہ فرماؤ کہ اللہ ذوالجلال والاکرام نے آپس دے اندر پیار اور محبت اور خاص کر کے اسلامی جذبہ، اخوت والا، پیار والا، محبت والا کیسا نبی علیہ السلام نے اہل ایمان دے دلوں دے اندر موجزن فرمان دی کوشش کی تھی۔ اور ویسے بھی نبی علیہ السلام دا فرمان گرامی جان دے ہو کہ کائنات دی ہر زبان غلط ہو سکتی ہے، مصطفیٰ دی زبان جو نکلے الفاظ غلط ہو سکتے، حضور دی زبان اقدس دے الفاظ غلط نہیں ہو سکتے۔ کیوں؟ خود رب العالمین نے فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، اے رب دا فیصلہ، رب دا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ ذوالجلال دا فیصلہ، رحمان دے قرآن دا فیصلہ، کائنات دی ہر زبان تو غلطی دا امکان ہے، نبی پاک علیہ السلام دی زبان نبوت تو امکان غلطی دا نہیں، تو اس پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی اپنے بھائی دی عدم موجودگی اندر دعا کریں گا، ایک تے اللہ قبول فرمان گے تے دوسرا او ہوئی دعا اللہ دا فرشتہ تیرے واسطے کرے گا۔ ہن اندازہ کرو اسی گناہگار تے خطا کاراں، ساڈیاں دعاواں قبول ہو جان تے تاں تے او دی بڑی مہربانی ہے، نہ قبول کرے تے ساڈا شکوا نہیں بندا، ساڈیاں کرتوتاں ہی اس لائق نہیں اسی اپنے مالک دا شکوا کر سکیے۔ پنجابی دی ایک مثال ہے، جی نو جی ہوندا ہے، کیوں جی جی نو جی ہوندا ہے۔ اسی ویکھیے ہاں اسی اپنے رب دی کنی کو فرما برداری کرنے ہاں، اسی رب دی کنی کو احکامات دی پابندی کرنے ہاں، تے جے مالک ساڈا کوئی امتحان لبے تے پھر ساڈا شکوا تے بندا ہی نہیں۔ چاہیدا اے وے اپنے مالک دی فرما برداری دا حق ادا کریے، لیکن اس مالک دا ذرا حوصلہ ویکھو نا، اسی او دی نافرمانی کرنے ہاں او پھر بھی سانو کھان نو دیندا ہے، اسی او دیاں نافرمانیاں کرنے ہاں او پھر بھی سانو پین نو دیندا ہے، اسی او دیاں نافرمانیاں کرنے ہاں او پھر بھی ساڈیاں حاجتاں پوریاں کردا، اسی او دیاں نافرمانیاں کرنے او پھر بھی ساڈیاں مشکلاں حل کردا، اسی او دیاں نافرمانیاں کرنے او پھر بھی ساڈیاں دعاواں سندا، پھر بھی ساڈیاں دعاواں نو سندا بھی ہے تے قبول بھی کردا ہے۔ اس واسطے یار بڑے بڑے حوصلے دی گل ہے، آندے نے
جناب ابراہیم علیہ السلام واسطے نا ایک دفعہ رب نے سارا زمین و آسمان دا نظام جناب خلیل علیہ السلام دے سامنے کر دیتا تے جناب ابراہیم علیہ السلام ویندے نے اے زنا کردہ پیا، اے شرک کردہ پیا، اے اللہ دیاں نافرمانیاں کردہ پیا تے عرض کردے نے یا اللہ بڑا بدبخت تیرا کھا کے تیرا شریک بناندہ پیا، تیرا کھا کے تیریاں نافرمانیاں کردہ پیا، یا اللہ اینو بھی تباہ کر دے، اونو بھی برباد کر دے، اونو بھی تباہ کر دے۔ اللہ فرماندے نے پیاریا بس کر، میرا بھی تے حوصلہ نا۔ ایکو بارا ویکھیا جائے تے ایڈے غصے چاہ گئے ہو، میرا بھی تے حوصلہ نا، اینا کچھ کرن دے بعد میں اینو کھانو بھی دے رہا ہاں تے پینو بھی دے رہا ہاں۔ دعا کرو اللہ انہاں چیزاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ تو میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال والاکرام پھر بھی ساڈیاں دعاواں قبول فرماندے نے اپنے بھائی دی عدم موجودگی اندر، اور خصوصاً جدو اپنا کوئی مسلمان بھائی دنیا دا سفر مکا جائے، دنیا دے اندر رہندیاں او دے نال محبت دا اظہار کرنے ماڑا بندہ او دے نال تعاون کرنے کاروباری طور تے، ماڑا پرائے مسلمان بھائی ہے، اپنا رشتہ دار ہے، انہوں کاروباری طور تے سٹینڈ کرنے انہوں کاروباری طور تے مطمئن کرنے انہوں پیسے نال تعاون کرنے تے سونے جدوں آساواں دنیا والیاں مک جانیاں نے تے پھر میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی، پھر وہ بندے تواڈیاں دعاواں دے محتاج ہو جاندے نے، دنیا دے اندر تے وعدے گھاٹے ہو جاندے نے، جدو دنیا تو چلے جاندے نے پھر وہ تواڈیاں دعاواں دے محتاج ہوندے نے۔ انہاں واسطے دعا ایک روایت دے اندر موجود ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جدو مردہ قبر دے اندر دفن کیتا جاندا ہے او فریاد رس ہوندا ہے، جویں آندے نا ڈوبتے کو تنکے کا سہارا، او بیچارہ سہارے لبدا ہے، سہارے تلاش کردا ہے، او دے جان دے بعد او دا کوئی بھائی او دے واسطے دعا کردا ہے، او دا کوئی رشتہ دار او دے واسطے دعا کردا ہے، او دا کوئی باپ یا بیٹا او دے واسطے دعا کردا ہے۔ نبی علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماندے نے دنیا جہان دی ہر شے نالوں اے دعا او دے واسطے بہتر محسوس ہوندی ہے۔ جان والے آنو سونےوں پلایا نہ کرو، جان والے واسطے دعاواں کر دے رہا کرو۔ اللہ ذوالجلال نے توفیق عطا فرمائی ہے، باپ دنیا تو چلا گیا، ماں دنیا تو چلی گئی ہے، بھائی دنیا تو چلا گیا، پہلی گل تے ایوے قبراں دے اندر جا کے جان والے مجبور ہوندے نے، تسی آزاد ہو، جان والے محتاج ہوندے نے تواڈیاں ساڈیاں دعاواں دے۔ یار کدی کدی قبرستاناں دا چکر بھی لگایا کرو، کدی قبرستانہ دا چکر بھی لگایا کرو۔ او ماں باپ جنہ نے تیری ہر ضرورت نو پورا فرمایا، او ماں باپ جنہ تواڈیاں ساریاں لوڑاں نو پوریاں کیتا، تانوں پالیا سانبیا خدمتاں کیتیاں پرورشاں کیتیاں، کدی تھوڑا جا دنیا داری چو وقت نکال کے انہاں ماپیاں دیاں قبراں تے جا کے اللہ کولوں دعا کریا کرو۔ اور قبرستان جانا جا کے دعا کرنا، قبرستان دے متعلق خود نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے اپنے رب کولوں اپنی والدہ دی قبر دی زیارت دی سپیشل اجازت طلب کیتی ہے۔
سپیشل نبی پاک علیہ السلام نے اپنی والدہ محترمہ دی قبر دی زیارت واسطے اللہ کو سوال کیتا اور صحابہ فرماندے نے پھر اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام نو اجازت عطا فرمائے آقا قبر تے تشریف لے گئے نے صحابہ دے نے ایڈا بے ساختہ روندیاں اسا نبی پاک نو اس تو پہلا کدی ویکھیا ہی نہیں اینا بے ساختہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدائی والدہ دی جدائی اندر روندے نے بے اجے تک صحابہ نو پتہ نہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام کیوں اینا بے ساختہ رو رہے نے حضور علیہ السلام دی داڑھی مبارک بھیج رہی ہے حتیٰ کہ جس جگہ تے میرے پاک پیغمبر تشریف فرمانے آپ دے آنسو گر گر کے اور مٹی بھی آپ دے آنسوان تر ہو رہی ہے صحابہ نے محبوب علیہ السلام نو ویکھیا آقا نو ویکھیا تے غلام بھی رون لگ پیا غلام دیاں اکھاں چوں بھی آنسو بہن لگ پیا فارغ ہوئے نا تے حضور علیہ السلام نو صحابہ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی اینا بے ساختہ روندیاں اساں اگے نہیں کدی ویکھیا خیریت تے ہے نا اے مٹی دی ڈھیری کا دیئے کی دیئے آپ فرماندے نے میری ماں آمنہ دی قبر ہے اللہ اللہ ماں آمنہ دی قبر ہے تھوڑا جا ٹائم کڈیا کرو جنہ زندگیاں تو آڈے نامے کھپا دیتیاں نے جنہ جوانیاں تو آڈے تو قربان کر دیتیاں نے کدی ٹائم کڈو انہاں اپنے پیاریاں دیاں قبران تے جا کے جے قبر تے جان دا موقع نہ ملے تے کم از کم نماز پڑھ کے یا کیا کرو ربنا اغفر لی والے والدیا ربنا اغفر لی والے والدیا عرشاں والے ربا منو بھی معاف کر دے میرے ماپیاں نو بھی معاف فرما دے ان جان والے نال سب تو بڑی محبت وے سب تو بڑا پیار وے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماتے نے جان والا جو فوت ہو گیا او دے ذمے اگر کوئی قرضہ اللہ دا تے تد بھی بندیاں دا تے تد بھی پہلا او قرضہ ادا کرن دی کوشش کریا کرو ساڈے جنازیاں تے عام روٹین دے اندر اکثر اعلان ہوندا ہے کہ جناب یہ دے کولو کسے کو لینا دینا ہوئے تے اسی یہ دے ذمہ دار ہے ایک بات ذہن اندر بٹھا لو یہ صرف روایتی اعلان نہیں بڑا اہم اعلان ہے کہ باپ فوت ہو گیا بھائی فوت ہو گیا رشتہ دار فوت ہو گیا قرضہ لین والے انہیں جناب تواڈے بھائی کولو تواڈے باپ کولو اسا اینے پیسے لینے انہیں او قبر پئی جا پٹ کے لے لے جان نبی علیہ السلام دی عادت مبارکہ سی نبی علیہ السلام مقروض دا جنازہ نہیں سن پڑھایا کر دے آپ فرمان دے تسی پڑھ لو میں محمد مقروض دا جنازہ نہیں پڑھاں گا صلی اللہ علیہ وسلم اور پھر حضور دی ایز اے شفقت امت نال شفقت نبی پاک علیہ السلام دے کول اگر کوئی جنازہ ہوندا آپ فرمان دے مقروض ہے جی حضور دے تے قرضہ فرمایا قرضہ میں ادا کروں گا قرضہ میں ادا کرانگا تے جے انہیں کسے کونوں لینا ہے تے او اسی نہیں لوانگے اے دے وارثانوں دے آنگے سبحان اللہ پیارے پیغمبر علیہ السلام مقروض دا جنازہ نہیں سن پڑھایا کرتے ہون اگر کوئی بندہ ذمہ داری اٹھا لیندہ اسی دا قرضہ ادا کرانگے جان والا قرضے تو پاک ہو گیا جان والا قرضے تو بری ذمہ ہو گیا ہن جن نے وعدہ کر لیا اللہ دے دربار اندر او جواب دے ہوئے گا ہن جان والا تے بالکل بری ذمہ ہن اے بندہ اللہ دے دربار دے اندر سوال اے دے کولوں کیتا جائے گا اس واسطے جان والے
محبت دا انداز جان والیاں نال پیار دا انداز وے جے قرضہ بندیاں دا دینا ہے تے قرضہ ادا آخر انہیں ساری زندگی کمایا انہیں مکان بنایا اور یار حصے پان واسطے تے اسی بڑی جلدی آ جانے میرا اینا حصہ بندا میرا اینا حصہ بندا لیکن وہ حصہ بھی او دا قرضہ ادا کرن تو بعد بنایا جائے گا بعد دے اندر او دا ورثہ تے ترکہ تقسیم کیتا جائے گا پہلا یہ کہ ذمہ داری دا حق ادا کیتا جائے اور جے ہوئے اولاد چنگی دعا کرو اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا اولاد چنگی ہوئے اولاد نیک ہوئے تے اپنے ماپیاں دے قرضے بھی ادا کر دینے اولاد چنگی ہوئے تے ماپیاں دی وصیت عمل بھی کر دینے اولاد چنگی ہوئے جو ماپے کہہ گئے نے او دے اندر پاویں مشکلات نے اگرچہ ماں باپ نو ایسی وصیت نہیں کرنی چاہیے جے دے اندر بچیاں واسطے مشکلات پیدا ہوں لیکن چنگی اولاد ہووے جڑے اپنے والدین دے ہر زبان تو نکلے الفاظ نو پورا کر دیندے نے اللہ اللہ غور کرے آجے ذرا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اولاد ایسی ہونی چاہیے نبی پاک علیہ السلام دیکھ صحابی نے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اور پتا دے حضرت جابر کس عظیم باپ دے لختے جگر نے کس عظیم باپ دے بیٹے نے ایک گل ذہن چ رکھو ماپیاں دیاں اولاد ماپیاں دیاں دعاواں کئی نسلاں تک اولاداں واسطے اللہ فائدہ مند ثابت فرما دیندے نے نیک ماں باپ بنن دی آپ کوشش کریے تے پھر اگو اولاداں کو اچھی توقع رکھیے ماپیاں دیاں دعاواں کئی نسلاں تک اولاداں دے کام آوندیاں نے حضرت جابر بن عبداللہ پتہ جے کس عظیم باپ دے بیٹے نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ انادر انصاری صحابی نے نبی پاک علیہ السلام دے او عظیم پروانے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان جنگ فرما دیتا ہے صحابہ تیاری کر دینے تے حضرت عبداللہ اپنے لخت جگر جناب جابر نو بلایا رضی اللہ تعالی عنہ جابر جی ابا جان یار میرا بھی جی کردہ میں اللہ دے راہ وچ شہید ہو جاؤں انہاں لوگاں دی سوچ کتنی اعلیٰ اور کتنی پاکیزہ سوچ ہے میرا بھی دل کردہ میرے بیٹے میں کہتے اللہ دے راہ وچ شہید ہو جاواں تے مسئلہ تھوڑا جا قرضہ میرے تے بہت زیادہ ہے ایک دو زیادہ پریشانیاں نے قرضہ بڑا تے نمبر دو کنیاں 9 میریاں بیٹیاں تے اکو بیٹا جناب جابر زیادہ بھائی بھی نہیں میرے بیٹے بوجھ سارا تیرے سر تے آئے گا تے میرا لال جے میں جام شہادت نوش کر جاواں تے ایک گل ذہن چ رکھی میرا قرضہ بھی ادا کرنی تے میریاں تیاں دا بھی خیال رکھنے قرضہ بھی میرا ادا کرنی کو ساڑھے ارگی اولاد ہوئے تے پھیرے نا انہیں جنہ جمعے نے او جانن تے انہ دا کام جانے اساں کو ٹھیکہ لیا پہنا دا نا جابر نے حد مکا دیتی ہے آمینہ دے لال علیہ السلام دا پروانہ کہن لگا جابر میرا لال دو چیزاں ذہن چ رکھنیاں نے نمبر 1
اگر میں شہید ہو جاواں میرا قرضہ ادا کرنا. نمبر 2 میریاں 9 بیٹیاں تیریاں 9 بہناں نے پتر انہاں میریاں بیٹیاں دا خیال رکھنا. حضرت جابر نے رضی اللہ تعالی عنہ اللہ دی قسم پھر باپ دی اس وصیت دا حق ادا کر کے دکھا دیتا. حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ میدان جنگ دے اندر جام شہادت نوش کر گئے نے. لڑدیاں اللہ دے رستے دے اندر شہادتاں پا گئے نے. اور نری شہادت نہیں, حضرت عبداللہ دے انگ انگ نو کٹیا گیا, ہاتھ کٹ دیتے گئے نے, پیر کٹ دیتے گئے نے, یعنی پوری لاش دا مسلا کر دیتا گیا ہے. حضرت جابر دے والد دنیا تو رخصت فرما گئے. اینج نا آپ دی لاش پئی ہے میدان دے اندر تے اے دے اوپر اینج چادر پا دیتی گئی ہے. حضرت پاک پیغمبر علیہ السلام سامنے تشریف فرمانے. حضرت جابر آگے بڑھ دینے تے اینج چادر چوکے اپنے ابو دا چہرہ ویکھن لگ دینے. صحابی کہن لگے, ساتھی کہن لگے اور رہن دے یار جابر رہن دے, نہ ویکھ. کی مطلب دشمن نے ویکھن والا ہی نہیں رہن دیتا. نہ ویکھو صحابہ منع کر دینے. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے نہ روکو جابر نو, انہوں ویکھ لین دیو اپنے ابو دا چہرہ. حضرت جابر جان دینے انج بار بار اپنے باپ دے چہرے تو کپڑا ہٹان دینے, چہرہ ویندے نے تے اکھاں جو آنسو بہان دینے, پھر چہرہ ویندے نے تے آنسو بہان دینے. بار بار اپنے باپ دے چہرے وال تک دینے اور جان دے انہاں گجرہ والے دے ساتھیوں اے وہ آخری دیدار سمجھیا جاندہ. لوگ بلا بلا کے آندے نے آ جاؤ اپنے ابو دا آخری دیدار کر لو. بچے انو بلا بلا کے آندے نے آ جاؤ امی دا آخری دیدار کر لو. آ جاؤ ویر دنیا تو جا رہے ہیں ایدہ آخری دیدار کر لو. حضرت جابر بار بار ویندے نے ادھروں نا حضرت جابر دی پھوپھی جان تشریف لے آ رہی نے. میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا حضرت جابر دی پھوپھی جناب عبداللہ دی ہمشیرہ محترمہ آ رہی نے. صحابہ نے بھی ویکھیا. پیارے پیغمبر علیہ السلام نے اجازت دی تھی. کیوں؟ بعض دفعہ ایسا ہوندا نہ ویکھن نال غم دی شدت اور زیادہ بڑھ جاندی ہے. بندہ ویکھ لے تے دل نو چین آ جاندا ہے, دل نو قرار آ جاندا ہے, کیونکہ اے چہرہ ہن چند گھڑیاں دے بعد ساڈے کولوں جدا ہو جان والا. یار کنے پیارے ایسے اپنے ہتھاں نال اسی جدا کر بیٹھے ہاں. اور پتہ دے نا کوئی 2 دن جاگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے. کوئی 2 دن جاگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے. کئی یار مسافر تھی گئے نے کہو لا الہ الا اللہ. میرے بھائی میرے برادر جیڑا دنیا تے آیا ہے جانا ہی جانا. حضرت جابر دے والد محترم اپنی ساریاں ذمہ داریاں اپنے بیٹے دے کندیاں تے ڈال کے چلے گئے. ایک دن نبی علیہ السلام ہن جتھے ہر ویلے بندے دی آمنے سامنے ملاقات ہوندی رہے تے اپنے سجنا ساتھیاں دے انداز تے رویے دا بھی اندازہ ہوندا رہندا. نبی پاک علیہ السلام حضرت جابر نو ویندے نے تے آپ فرماندے نے جابر خیر ہی ہے نا, ہر ویلے الجھیا رہنا ہے. جابر پریشان رہنا ہے نا, خیر
خیر تے ہے وے عرض کر دینے سونےو پتہ ہی جے نا میرے ابو جان جامِ شہادت نوش کر گئے نے تے 2 وصیتاں میرے واسطے چھڑ گئے نے 9 بہناں نو سنبھالنا تے قرضہ بھی ادا کرنا تے میرے آقا علیہ السلام نے ایک خوشخبری سنائی آپ فرماندے نے جابر جتھوں تک تیرے ابو دی شہادت دا تعلق ہے تیرے باپ نو اللہ نے بڑا عظیم مرتبہ عطا فرما دیتا ہے اور مرتبہ کی ہے اللہ ذوالجلال ہر بندے نال پردے نال کلام کر دینے جابر تیرے باپ نال اللہ نے بغیر پردے دے کلام کیتا سبحان اللہ تیرے باپ نال اللہ نے بغیر کسے حجاب دے گفتگو فرمائی ہے تے اللہ ذوالجلال نے ایک گل پوچھئے عبداللہ کوئی خواہش ہے ہی تے دس یار کڈے خوش نصیب لوگ کوئی خواہش ہے ہی تے دس تے تیرے باپ عبداللہ نے عرض کی تے عرش والیا اور تے کوئی تمنا نہیں اور تے کوئی خواہش نہیں محبوب بس عرش والیا ایک کوئی میری تمنا تے آرزو ہے اللہ ایک واری پھر مینوں زندگی دے دے تاکہ میں تیرے راہ وچ لڑدا شہادت دا جام پی جاواں یعنی جنہ لوگانو اللہ نے اے اعزاز عطا فرما دیتا بظاہر جسم دا کٹنا پھٹنا ہاتھ کٹ دیتے پیر کٹ دیتے اکھاں کٹ دیتیاں پیر کٹ دیتے دل نکال دیتا سینہ چاک کر دیتا اور سانو ویکھن والیانو بظاہر محسوس ہوندا ہے بڑا ظلم ہے بھی یقیناً بڑی زیادتی ہے نبی پاک نے مصلح کرن تو ویسے بھی منع فرمایا اور یارا بظاہر ہاتھ پیر کٹے گئے نے لیکن جدے کٹے گئے نے انہوں اے دے نالوں ود مزہ اور کسے شے وچ آوندا ہی نہیں انہوں اے دے نالوں ود کے سکون اور کسے شے وچ نہیں آوندا اللہ ہر نعمت تواڈی میسر آ رہی ہے پر میرے اعمال کا او مزہ نہیں لبدا جڑا تیرے راہ وچ گردن کٹوایا ملدا سی ایک واری پھر دنیا تے کل دے اللہ فرماندے نے ساریاں منیاں جا سکدیاں نے قانون بدلے جا سکدے جڑا دنیا تو آ گیا ہن واپس دنیا تے جا نہیں سکدا تو میرے بھائی بیٹا ایسا اللہ ذوالجلال نے پاویں ہی کوئی عطا کیتا ہے پر ہے ایسا جن نے اپنے باپ دی منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دی نظر پئیاں جابر جی آقا پر میں بڑے کپڑے شپڑے پائے نہیں شادی تے نہیں ہو کر لئی جی حضور میں شادی کر لی نکاح کر لیا ہن تسی اندازہ فرماؤ کہ مدینہ تواڈے گجراں والے شہر جڈا بڑا شہر نہیں بڑا مختصر جا شہر سی تے حضرت جابر نے مدینہ پاک چ رہ کے شادی کیتی ہے نبی پاک نو علم اسی تے سمجھنے ہیں کہ جب تک 500 بندہ برات نال نہ جائے ساڈی شادی نہیں ہوندی غریب آدمی مانگ کے لے آئے قرضہ اٹھائے تکے کھائے اے وہی سر پیڑے سانو چاہیے 500 براتی دا کھانا یار رب دے دربار چ کیڑا منہ لے کے جاواں کدی غور تے کریے خیال تے کریے حضرت جابر مدینہ پاک چ رہندے نے نبی پاک بھی مدینہ پاک اندر رہندے نے تے حضرت جابر عرض کر دین جی میں نکاح کر لیا ہن نبی علیہ السلام فرماتے نے اچھا کمباری عورت نہ کیتے یا بیوہ نال جی حضور بیوہ عورت نہ بڑی عمر دی عورت آپ فرماندے نے جابر کمباری عورت نال کیوں نہیں ہو نکاح کیتا ہن گل سنن والی جے عرض کر دینے سونےو میریاں بہناں بھی جوان نے
آقا میریاں بہناں بھی جوان نے تے میں سوچیا اگر میں کسی جوان لڑکی نال نکاح کیتا وہ میریاں بہناں دی تربیت نہیں کر سکے گی، میں اپنیاں بہناں دی تربیت کرن واسطے بڑی عورت دا انتخاب کیتا تاکہ کم از کم میریاں بہناں دی تربیت اچھی کر سکے، اپنی جوانی دیاں خوشیاں، اپنی جوانی دیاں بہاراں، اپنیاں بہناں دی محبتوں قربان کر دیتیاں نے، اپنے باپ دے اشاریاں تو بیٹے نے قربان کر چھڑیاں تے حضور سونیو دوسری گل لے وے آقا علیہ السلام نو عرض کر دینے محبوب جی پتہ جے نا میرے باپ تے قرضہ بھی بے شمار ہے تے قرضہ لین والے بھی بے شمار نے، تے حضور تھوڑی جی شفقت فرماؤ کہ جدن میں اپنے باغ دا پھل توڑنا بڑا تھوڑا پھل ہے، تھوڑیاں کھجوراں نے تے سونیو لین والے بے شمار نے، میں انہاں نو یہ بھی آفر کیتی ہے کہ جنہ میرے باغ دا پھالے میرے کولوں وصول کر لو، اور میرے کولوں کچھ نہیں اے دیتے ہی گزارا کر لو۔ حضور وچ یہودی بھی نے بڑے تے مندے ہی نہیں، مینوں نہ بڑے پریشان کر دیتا ہے تے سونے ہو کی کراں تسی ذرا شفقت فرماؤ جدوں میں باغ دا پھل اتاراں حضور تسی کول آ جاؤ، ہو سکتا ہے تواڈے منہ نو ویکھ کے میرے تے کوئی نرمی ہو جائے۔ سبحان اللہ، وڈے جیوندے ہون، وڈے جیوندے جاگدے ہون تے پھر پریشان ہون دی لوڑ نہیں۔ میری سرکار فرماندے نے جابر پریشان ہون دی لوڑ نہیں، تو انج کر جا کے باغ دا پھل اتار، کھجوراں چنگیاں جڑیاں نے وہ وکھریاں ٹھیری لا دے، ہلکیاں جڑیاں نے وکھری ٹھیری لا دے، تے جدوں ٹھیریاں لگ جان پھر مینوں دسی جی حضور ٹھیریاں لگ گئیاں نے۔ نبی پاک علیہ السلام تشریف لے آئے، اینج ایک ٹھیر دے چار چفیرے آقا نے چکر لگایا، میرے محبوب بہ گیا۔ آپ فرماندے نے جابر جنہ جنہ قرضہ لینا ہے انہوں نے کہے آ کے اپنا قرضہ چکا لو، جاؤ انہوں نے کہے اپنا اپنا قرضہ لے لو، پھر نہ آکھیا دے قرضے لینا لیندیاں لینا لگیاں نے، ایک آیا دوجا آیا چوتھا آیا پنجواں آیا دسواں آیا۔ حضرت جابر فرماندے نے لائن مک گئی تے آپ اعلان گا جن نے قرضہ لینا لے لو پھر نہ آکھیا دے دسیا نہیں سی، قرضہ لین والے فارغ ہو گیا۔ حضرت جابر فرماندے نے حیرانگی دی گل اے وے جیڑی ٹھیری تے مصطفیٰ بیٹھے سن میں سوچدا سا ایک کھجور بھی میری نہ بچے، کم از کم میرا قرضہ تے ادا ہو جائے۔ آندے نے انج لگدا سی ایک کھجور بھی نہیں گھٹی تے قرضہ بھی سارا ہی ادا ہو گیا ہے۔ جتھے نبی پاک علیہ السلام آپ دی شفقت ہے، آپ دی محبت ہے، اللہ ذوالجلال والاکرام نے رحمت برکت فرمائی، میں سمجھنا اتھے بہت بڑا یہ دے اندر عمل دخل ہے کہ جابر نے اخلاص نال پیار نال محبت نال اپنے باپ دی اس وصیت نو عملی جامہ پہنان دی کوشش کیتی ہے، انہوں اپنے واسطے مصیبت نہیں بنایا، اپنے واسطے پریشانی نہیں سمجھیا۔ جابر نے ارادہ کر لیا، عرش والے نے پورا کر دیتا ہے تے مصطفیٰ دا اللہ نے ذریعہ بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے اولاداں نو بطور خاص اولاداں نو اے فرض ادا کرنا چاہیے، اپنے والدین واسطے صدقہ جاریہ بھی کرو، اے دے اندر بھی کوئی شک نہیں، ضرور کرنا چاہیے، لیکن اے دے نالوں بھی ود کے ہر وقت جدوں موقع میسر آئے اپنے والدین واسطے اللہ کو رحمت دی بخشش دی دعا کریا کرو، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے دعاواں او ساڈے محتاج نے، جے او نہیں رہ اساں بھی نہیں رہنا، اساں نہیں رہنا تے ساڈے بعد آن والے ہیں پھر انہاں بھی نہیں رہنا، پھر اس تو بعد بھی نہیں رہنا، یہ سلسلہ چلدا رہنا۔ اج اسی کسے واسطے کوئی چار حرف دعا دے کران گے تے کل ساڈے مرن دے بعد بھی کو سانو دعاواں چ یاد رکھن والا ہوئے گا۔ اس واسطے جان والے نال سب تو بڑی خیر خواہی، سب تو بڑی محبت اور سب تو بڑا پیار اے وے کہ انہاں کولوں
اللہ ذوالجلال والاکرام دی رحمت دا سوال کیتا جائے اور انہاں واسطے ہر وقت اپنے مالک دے سامنے دعا کیتی جائے۔ اللہ ساڈے مرحومین جو دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو منور فرمائے۔ امجد فاروق یزدانی صاحب انہاں دے یوٹیوب چینل تو علماء کرام دے تقریراں دے کیس تانوں میسر آ سکتے نے جڑے احباب حاصل کرنا چاہن۔ مرحومین واسطے درد دل نال اللہ کولوں بخشش دی دعا فرماؤ، اور خصوصاً ساڈے محترم بھائی اور اس مسجد دے خطیب اور ساڈی جماعت دے عظیم مبلغ حضرت مولانا محمد سلیمان یزدانی حفظہ اللہ، اللہ انہوں صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ کچھ وقت پہلے انہاں دے والد محترم جو دنیا تو رخصت فرما گئے، انتہائی شریف الطبع نیک انسان اور علم نال اہل علم نال دین نال اہل دین نال ذوق محبت اور پیار رکھنے والے اور دین دے کم میں بڑھ چڑھ کے حصہ لین والے تعاون کرنے والے، انشاءاللہ او انہاں دیاں نیکیاں اللہ ذوالجلال نے انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنانی، اور میں سمجھنا کہ سب تو اچھا اور بہترین صدقہ جاریہ ایک باپ واسطے اس تو بڑھ کے کی ہو سکتا ہے کہ او دا بیٹا قرآن سنا رہے ہیں، او دا بیٹا نمازاں پڑھا رہے ہیں، او دا بیٹا جمعہ پڑھا رہے ہیں، تقریراں کر رہے ہیں، وعظاں کر رہے ہیں۔ انشاءاللہ رب العالمین انہوں نے قبر دے اندر اے برابر دا اجر اور ثواب عطا فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سب سب نو دنیا آخر دیاں کامیابیاں نصیب فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شاہاب اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ جو اولاداں دی نعمتوں محروم نے نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ جو پہنا ویران دی نعمتوں خالی نے نیک ویر عطا فرما۔ یا رب العالمین ساڑھے چو جنہاں دے والدین پہنا پائی عزیز و اقارب فوت ہو گئے انہاں دیاں قبرانو منور فرما، گناہگار سنتے گناہ معاف فرما۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ یا رب العالمین اسی بڑے گناہگار ساڑھے گناہ معاف فرما۔ میرے شاہ رمضان المبارک دیاں عظیم ساعتاں عظیم گھڑیاں شروع ہو چکیاں نے، مولا اپنی رحمت نال اس مبارک مہینے تو فائدہ اٹھان دی توفیق عطا فرما، سابقہ گناہ بخشوان دا موقع عطا فرما، آئندہ توبہ استغفار کر کے زندگی گزارن دی توفیق عطا فرما۔ یا رب العالمین دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما۔ میرے مولا فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما۔ اللہ مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی نصرت فرما، پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے ذرے ذرے دی حفاظت فرما۔ اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ۔